کچہری اے حق دے حق لئی، اتھے غیر نہ کوئی دلیل ہووے۔ اتھے کوئی نہیں کم سفارشاں دا، بھاویں موسیٰ تے بھاویں خلیل ہووے۔ تے جیہڑا حق دا فیصلہ ہو جاوے، اوہدی فیر نہ کدی اپیل ہووے۔ رفیق یار مقدمہ کیوں ہارے، جیہدے ولوں سوہنا محمد وکیل ہووے۔ خان صاحب، جس بندے کول تیرا راز وی کوئی نہیں، اس بندے کولوں جھکن دا فائدہ۔ جیہڑی شے نوں ویکھ کے دل نہ رجے، اس شے دے چکھن دا فائدہ؟ تے جیہدے نال آزاد تیرا کوئی مطلب ہی نہیں، اوہنوں راہ اچ ڈکن دا فائدہ؟ جیہڑے کھا کے بھونکن سائیاں نوں، کتے اوہو جہے رکھن دا فائدہ؟ تے بندہ شروع توں سوچ کے سنگت بنائے، جیہڑا اپنی شان دا ہووے۔ کدی وکے نہیں بے نسلیاں وانگوں، نہ ڈر نقصان دا ہووے۔ ہووے آزاد غریب تاں کوئی ڈر نہیں، پر شیر میدان دا ہووے۔ کدی سائیں نوں چھوڑ کے بھجدا نہیں، جے گھوڑا تھان دا ہووے۔ تے جدوں پوکھ پوکھ شہزادی سسی نہ ویکھیو جھولی ماں دی، گئی نکل وسیب دیاں بالاں توں، مل لئی اس من دریا دی۔ کدی اساں کسے دی قبر ہی نہیں ونجنا۔ گل کرنی ہے ریاض خدا دی۔ انی گلہ کھان تے آ گیا، ہائی ہائی بھوری جمدیاں لا دی۔